پہنچے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ بیان کریں گے نا سالنا انزال کا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا گال پوچھن واسطے صاحب صلی اللہ علیہ وسلم دی خدمت پہنچے حضرت صاحب سمجھ نہیں آئی شہید کیویں جینے نا جناب پڑھا گیا کفن دتا گیا دفن کیتا گیا بیویاں انہاں دیاں بیوہ ہو گئیاں کو نکاح کر گئیاں بچے یتیم تھی گئے وراثت تقسیم تھی گئیاں قال النبی صلی اللہ علیہ وسلم ارواحهم فی اجواف طیر خسر آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ شہیداں دیاں روحاں کو ساوے رنگ دے پکھواں تے پرنداں دے اندر چ رکھیں دے تے جنت دے اندر چھوڑ دیں دے جنت دی نعمتاں کھا دے بھی ہن جنت دی نعمتاں دے اندر آندے بھی ہن لہا کنادیل ملقدم بالعرش اللہ دے عرش دے تلے گھونسلے لڑکے ہوئے نا تھک ونجن تو انہاں دے اندر آرام کریں نا اللہ کریم فرمائے شہیدہ دی روح جنت مل گئی نعمتاں مل گئیاں اے دسو حل تشتہون شیئا حدیث پاک دے لفظ مسلم شریف کہ شہدی خواہش ویدہ بیان کرو حیران تھی گئے اللہ جنت مل گئی ہے نعمتہ مل گئی آئی شہین نشتہی بھئی کری شہ سانو چاہی دیئے ہے اللہ بد پوچھے مد پوچھے فلما علم انہم لا یترکون انہاں کو پاک تھی گئے جو اللہ پوچھ کے راسی میں نہیں چھوڑے دا آکھنا کہ اللہ حصہ دی تمنا باقی بھی انترد ارواحنا فی اجسادنا حتی نقتل فی سبیلک مرتن اخرى او کما قال النبی صلی اللہ علیہ وسلم ساڑینا جنت تالیا روحاں کو دنیا دے جسم دے اندر واپس بھیج دوبارہ جیندے تھی گے شہید تھی ہونا چاہنے ہیں اللہ فرمایا اے میدہ قانون نہیں قصیت انہم لا یرجعون او کما قال النبی صلی اللہ علیہ وسلم تیری روح دنیا دے جسم جو نکلئیے جنت پہنچ گئی قیامت تو پہلے اور دنیا دے جسم جو نہیں مان سکتی میں روڑی خین صاف کرے ہوں آپ صلی اللہ علیہ وسلم سمجھا گئے کہ شہادت تو با شہیدہ دی زندگی دنیا لی نہیں ہوں دی جنت لی ہوں دیئے تیرے ساتھی جنت چاندے ہو نا کہ ساکوئی اللہ جنت علی نعمت عطا کرے تا نبی سونے دی زبان سچی ہے تے آپ دی زبان نو سچا منن والے اچا جنت لفظ میں کو سنا اچا شہیدہ دی زندگی نبی سونے کے سمجھایا ہے شہادت تو بعد شہیدہ دی زندگی دنیا لی ہے یا جنت علی ہے نہ جرے جنت چاندے نہ اچا بولو شہیدہ دی زندگی نبی سونے کے سمجھایا ہے شہادت تو بعد شہیدہ دی زندگی دنیا لی ہے یا جنت علی ہے آپ صلی اللہ علیہ وسلم سمجھا گئے دوستو اگر دنیا دی زندگی ہوں دی شہیدہ دی شہادت تو بعد تا کفن نہ پوایا منیا دنیا دی زندگی ہوں دی تا جنازہ نہ پڑا منیا دنیا دی زندگی ہوں دی شہادت تو بعد تا دفن نہ کیتا منیا بیویاں کو نکاح نہ کرن عدت تو بعد بال یتیم نہ تھی میں نہ وراثت تقسیم نہ تھی ویا شہید جیندے لیکن جنت اور اے سوچنا ہے کہ ساری امت دے شہید مل ونجن اللہ دے نبی دی شان دا مقابلہ نہیں کر سکتے چہرے ویلے شہید جیندے جنت وچ تا انبیاء علیہ الصلوۃ والسلام او بھی وفات تو بعد شہیداں تو اعلی مقام دے اندر زندہ جنت وچ انبیاء کتھا زندہ جنت عیسیٰ علیہ السلام زمین تے قیامت تو پہلے نازل تھی سن زمین تے زندگی گزرے سن 45 سال دجال کو قتل کرے سن وغیرہ وغیرہ فوت تھی سن آپ صلی اللہ علیہ وسلم دے نال جہاں بچی ہوئی ہے حضرت عائشہ دے حجرے وچ تھیں دفن تھی سن وفات تو بعد انہاں دی روح دا مقام ہی جنت وچ سی شہید زندہ جنت
آپ صلی اللہ علیہ وسلم سمجھا گئے ہیں سارے انبیاء علیہ السلام وفات تو بعد زندہ جنتی تے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سارے نبیاں تو اعلی مقام زندہ جنتی اور مسئلہ سن ہنو جرا حیات شہداء دا منکر حیات انبیاء علیہ السلام دا منکر ہے حیات النبی صلی اللہ علیہ وسلم دا مطلقاً منکر ہے اے جے بندے کو اسا مسلمان بھی نہ سمجھے دے اسا حیات شہداء بھی مننا لے حیات انبیاء بھی مننا لے حیات النبی صلی اللہ علیہ وسلم بھی مننا لے میں قرآن پاک ہاتھی رکھی بیٹھا قرآن دے حوالے بھی دکھائیں تے آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی سنایا ہے حیات شہداء میں برحق حیات انبیاء علیہ السلام میں برحق حیات النبی صلی اللہ علیہ وسلم میں برحق لیکن بھائی جانے بھی تا پوچھنا شہید کتا حیاتنا انبیاء علیہ السلام کتا حیاتنا آپ صلی اللہ علیہ وسلم کتا حیاتنا شہداء بھی زندہ جنتی انبیاء انہ تو اعلی مقام زندہ جنتی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں سارے انبیاء کرام تو اعلی مقام زندہ جنتی ایک گال تا دسو چا بھئی شان تے مقام دنیا دا زیادہ ہے یا جنت چپ کر بیٹھے ہو میں اوکھی گال تا نہیں پوچھی جنت دا تے کتنا زیادہ ہے نسبتی کو نہیں دنیا دی زندگی لکھاں کروڑاں زندگیاں رل ونجن ارباں خرباں زندگیاں رل ونجن جنتی زندگی دے ایک لازے دی شان دا مقابلہ دنیا دی زندگی نہیں کر سکتی خیال کرے حباب اسا تا آپ صلی اللہ علیہ وسلم دی سارے شہیداں دی سارے انبیاء کرام دی او اعلی حیات منے دے ہیں جیڑی اعلی حیات دا مقابلہ دنیا دی زندگی بھی نہیں کر سکتی ہن اے تو اگو یقین تھی گئی ہے کہ جرا حیات شہداء نہ مننے حیات انبیاء نہ مننے حیات النبی صلی اللہ علیہ وسلم نہ مننے مطلقاً انکار چکرے اسا کو مسلمان ہی نہ سمجھیں